رل کے انہاں آسے وکھیاں رہ گئیاں۔ جناب میر تنہا یوسفی صاحب۔ دوجیاں دا تے مینوں نہیں پتا، پر جیہڑے مہمان سن ساڈے، اوہناں توں بعد مینوں بھراواں جیہڑا ہے کہ مینوں اپنے طور تے جی میری واری اوہناں توں پہلے بننی چاہیدی سی، لیکن ہن انتظامیہ نوں میں اشارہ وی کراں تے اوہ وی برا تے نہ کراں تے اوہ وی برا۔ انجم نے شعر پڑھیا ہے، غزل پیش کرنا کہ ٹر پئی سجناں نال۔ بھائی ذرا دھیان کرو بھائی، اوہ پچھے جیہڑے بیٹھے ہو جوانو، مشاعرے چ آئے ہو یار۔ ٹر پئی سجناں نال تے سکھیاں رہ گئیاں۔ ٹر پئی سجناں نال تے سکھیاں رہ گئیاں، امبیاں ادھ پچدھیاں چکھیاں رہ گئیاں۔ ٹر پئی سجناں نال تے سکھیاں رہ گئیاں، امبیاں ادھ پچدھیاں چکھیاں رہ گئیاں۔ سوہنے پھڑ لئی بانہہ ترنجن وچ آ کے۔ سوہنے پھڑ لئی بانہہ ترنجن وچ آ کے، چرخا پونیاں اٹھیاں رکھیاں۔